کعبے دے اندر ولادت علی دی تے مسجد دے اندر شہادت علی دی فضائل جے ویکھو شجاعت دا پیکر فصاحت بلاغت نفاست دا پیکر ابو الحسن تے بو تراب کنیت نبی جاندہ ہے علی دی حسیت لطائف تے مرکز دا واحد لطیفہ مودت تے صفیاں تے لکھیا صحیفہ کتب غوث ولیاں دا کامل وظیفہ صحابہ نے منیا اے جسنو خلیفہ جویں موسیٰ دے نال ہارون پھب دائے ایویں میرا مولا نبی نال سج دائے امر عبد ود نال مرحب نو ڈک دائے جدو پڑ دے وچ نارا حیدر دا لگ دائے بدر عود خندق تے خیبر گواہے علی سائیں دا رتبہ وراء الورائے اللہ اللہ خطابت علی دی مجاہد علی دے شجاعت علی دی ودا تول دائے جڑا رتبہ علی دا پڑے جا غدیر آلہ خطبہ نبی دا اے نبیاں دے سرور دا اعلان سچا بلا شرط منسی مسلمان سچا علی مومنہ دا ہے نگران سچا بخاری تے مسلم ترمذی دا بابے بخاری تے مسلم ترمذی دا بابے علی تیرے چہرے نو تکنا سبابے دے وچے وضاحت تے مولا تیرا نام جپنا سعادت تے مولا اے ہر کلمہ گودی ریاضت تے مولا تیری شان دا آیتاں وچ برودے تھکا نہیں ہوں دراصل میں چاہ رہا تھا کہ میں دوبارہ جو ہے وہ زیرو سے شروع کروں توجہ ہو چکی ہے آپ کی توجہ فرمائیے گا تیری شان دا آیتاں وچ برودے تیرے بیوی بچیاں تے لازم درودے تیرے کول خرقہ تے دستار مولا ذوالفقار تیری اے تلوار مولا اے شیر خدا تیری چڑتل کمالے تیرا پتر نبیاں تے افسر دی آلے تو ہر ایک کرامت دی پہلی سویریں تو ہیں ہاشمی تو نبی دا چچیریں لقب تیرا سفتر تو اللہ دا شیریں جوانا تے راٹھاں دا ماراج تویں نبی پاک دیتی دا سرتاج تویں تاریخ میں ایک وقت ایسا آیا ہے نبی پاک نے مولا علی کا ہاتھ لیا اپنے ہاتھ میں کہا من کنت مولا فہذا علی شن مولا من کنت مولا فہذا علی شن مولا جس کا میں مولا اس کا علی مولا اب ہاتھ اٹھا کے ایک دفعہ سبحان اللہ کہنا ہے جہاں پر میں رکوں گا فقر دی ریاست دا تو دستگیریں تو گوساں تے قطباں تے پیران دا پیریں نماز بھی سائل دا حاجت روائیں تو میرے عقیدے دا مشکل کشا ہے یا علی